او جلدی کر لو یار، ہک توں ہک ریڑھی سٹن ویندا تے گھنٹہ گھنٹہ لا چھڑیندا۔ ایدے آ۔ بھکھ توں ماری کھلا، مینوں او بندہ صحیح آہندا ہے بھئی اے بھکھ توں مریسنے تے کائی کھاوݨ پیواوݨی ہے توں کوئی نہ۔ اے دس بھئی، اتھے تینوں بھوں تے پانی ترکا کے کھواواں بھئی؟ اوئے اساں ڈھور آں؟ ڈھور دی گل نہیں، دیہاڑی تیرے نال مکا۔ ہلو، میں تیرے کول پچھاں۔ او گل سن، اورا۔ ہلو، سہی۔ اورا۔ اے بھئی چکر چکر، اسے واسطے تینوں دیہاڑی تے کوئی نہیں لایا۔ اسے توں بدتمیزی مستریاں نال کریندا، بدتمیز آ۔ اچھا، اے سنا، دیہاڑی تینوں کتنی دیندا پیا میں؟ 650۔ 650 روپیہ۔ تینوں میں آکھیا نا، روٹی والا بندوبست اتھے کوئی نہیں۔ میں مکایا ٹھیکہ۔ ہاں۔ لیکن گل سن، بھکھ مینوں ڈاڈھی لگی کھڑی، ڈھیر ساری لگی کھڑی۔ سچے تو سہی، ہک پیا وجدا ہے۔ اے آؤ گھر وچ دبا۔ ہاں، ہاں۔ ہن اگاں روٹی کھواوݨی یا اوہدے کول لینا، او میرا طریقہ کار ہے۔ اے چکر سٹ آ، تے آ تینوں میں روٹی کھواواں، رج کے روٹی کھا لا۔ میری اے ہے کہ اگاں تے میرے نال چڑھ چڑھ نہیں کرنی۔ اے میں تینوں دس۔ دیکھ لا، جے بھکھ توں ماریا تے میرا آ پھوڑا پیا، پھوڑے نال میں تیرا سر پاڑ چھوڑنا۔ او نو! او کھا کے ڈھڈ دی بلا کے کیتے میرے یار۔ میرا ڈھڈ کوئی نکلیا ہویا، تیرا ڈھڈ نکلیا ہویا، میرا نکلیا ہویا۔ اچھا، بھونک نہ، چل سٹ، سٹ۔ چل سٹ۔ سٹ۔ میں کوئی جگاڑ لینا، نہیں بھکھ توں مینوں مریندا۔ پھلکے کھاوݨ دا ہے، ہݨ تے پیر دا راہ لیا گیا۔ چاہ نوں۔ او مینوں بھکھ لگی ہوئی نا، میرے کول نہیں ریڑھی۔ بھکھ لگی ہوئی ہے۔ لعنتی، سٹ اتے۔ ہݨ میں آپ سٹ۔ سائیں، کم کرے یار۔ واہ بھائی واہ۔ او کھاوݨ دے دے نہیں۔ چلو ساجی ہو گئی نا، ہک ہک سٹ آؤ جی۔ چلو۔ اگوں ٹائر دے کوئی اٹ رکھی مکالا ہوئی۔ اینوں چھوڑو۔ کل روٹی کھا لے، آپاں نوں بھکھ تے ریڑھی نہیں ڈکیندی پئی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آ، آ تینوں کھواواں۔ چلو۔ اتھوں جیویں میں گل کرنی ہے، تساں بکواس نہیں کرنا۔ روٹی پاروں کدے میرا راہ نہیں سلا سکنا۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ ہاں، اتھے بیٹھا۔ اے جیہڑے دو ترے دے آپاں اتھے دیہاڑی تے کھلے آں، ہاں۔ اے ہن پھلکے جانے تے میں جانا۔ ٹھیک۔ لیکن اتھے ای بھکھ توں چھتو ہویا کھلا، میرا کتے پیر نہیں بھن سٹیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہاں بھائی چھورا۔ کیویں بیٹھے ہو؟ یار، اے منجی پئی ہے ویہلی۔ منجی پئی آہی تاں اساں آ کے بہہ گئے آں بھائی۔ تے اپنے دور دا تینوں میں کے سناواں، میں بڑا واحد بندہ ہوں جیہڑا جناب منور ظریف، سلطان راہی، ہاں؟ اقبال حسن، وڈے وڈے اداکاراں نال میریاں فلماں تے میرے جناب البم تے فوٹو چھکے ہوئے۔ اچھا۔ تے میں جناب انہاں دے نال کم کیتا۔ صحیح۔ تے انجے جھٹ بہہ رہے آں۔ ہور سنا۔ ہور ٹھیک آ۔ آئے کدوں؟ آئے یار، جدوں ہی آئے، توں اے دس۔ ہاں جی۔ ایڈے ایکٹر نال کم کرنا کوئی سوکھی گل ہے؟ او نو! فلماں شلماں تے توں وی ویہندا ہوسیں۔ ویہندا نا۔ ہاں، تے مڑ تینوں پتہ تیرے کول ایڈے وڈے ایکٹر آئے بیٹھے تے توں جناب منہ چا تے کھلوتا، نہ ساڈی کوئی خدمت، نہ کوئی ساڈی چاہ پانی۔ تے انجے آ تے بت بن تے کھلو رہے۔ نہیں، میں آکھیا ویکھیے تے سہی بندے کدوں آن، پچھیا دسیا نا، ہن وینا روٹی لین نا تہاڈے۔ ہاں، روٹی بنوا لیا۔ ہاں جی۔ تے ٹھڈا گلاس جگ صحیح ہے۔ پانی دا بھر لیا۔ تے جناب مزید تینوں گلاں ہور سنائینے آں، ساڈے نال میرے بڑے وقت گزرے نے جناب وڈے وڈے ایکٹراں نال۔ واہ بھائی واہ۔ روٹی لایا، مڑ تینوں دوئیاں ہی سنائینے آں۔ چلو میں آیا روٹی لے کے۔ گل اے سن۔ ہاں۔ او اپنا استاد ڈڈل۔ ہاں۔ اے ٹپیا ساڈے والی پول ہی نہ آئی۔ روٹی کھاونے میں یا میری بےعزتی میرے منہ تے کرن لگ گئے۔ او تے وگ گیا نا۔ ہاں، ہن ساجی آپ ہی بیٹھے ہیں نا۔ ہاں، چلو تساں سدھے ہو، آیا۔ چگل چگل نہ کریا پائے، ہاں؟ ٹھیک ہو گیا سر، ٹھیک۔ حوصلے والا پولا سدھا کر، ہاں، ہلکی بلا۔ اے ہور سنا، پیسے اس ویری اس ہفتے گھٹ دیونے دی، پیسے دی مینوں اے لوڑ۔ جمعرات ہوندی نہیں تے توں آہنا شاہ جی، میں سوانی آہدی پئی پیسے لئی آویں۔ میں کدی تیرے اگے کھا گیا کدی پیسے؟ او ساجی گل اے انج۔ ہاں۔ سوانی مینوں مریندی لتر، میں دیہاڑی نہ لے کے جاواں تے۔ سائیں، بس۔ اے لو، روٹی نیں یا ٹھڈا جگ ای نیں پانی دا؟ ہاں، تاں پہلے پانی پیواؤ نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، توں ہاں، چاہ شاہ پیسو؟ نہیں، چاہ دی کوئی نہیں تکلیف کرو۔ لوڑ کوئی نہیں ہے۔ تے آ مڑ روٹی سکھا لئیے تے مڑ، ہاں؟ چلو، کھا لو تسی۔ مڑ دسیا ہے، میں ایزی لوڈ کرائی آواں۔ ہاں جی، ٹھیک ہے۔ اوئے، اساں تے لنگر کر لے، کھا لینے آں نا، مڑ آ جاویں۔ صحیح ہے۔ چل آ، اے کھا لے مڑ۔ ہاں جی، ساڈے پائی آ۔ سناؤ۔ اچھا، رج گئے ہو تو نہیں جے۔ تو باہر سو تہاڈے پیو ڈھوونی، اٹھی ہو۔ ڈھووی ہے ساجی، ڈھووی ہے، کیہڑی گل سی؟ چلو۔ ہن رج لئی آئی نا۔ ہن روٹی کم کری اٹھی۔ روٹی توں کھاونی ہے، سمجھ ساجی گئے؟ ہن ریڑھی ڈھائی تینوں کھلے ہی پونے۔ نہیں، نہیں۔ روٹی آپاں ہن توں کھاونی۔ بس، آ دیکھ نا۔ آپے بھانڈے چا لیسیں۔ او پچھوں کتا نہ لگ جاوے۔ کوئی نہیں، تے اتھوں وڈا کوئی کتا ہے؟ او کھلوویں نا۔ ہاں جی۔ او کہیں دے تریجی وار اے پھلکے ڈھوئی کھلا ہے، کہیں دے واسطے؟ اے بابا، مہمان آئے نیں، انہاں نوں روٹی کھوائی ہے۔ مہمان؟ ہاں جی۔ او میں تاں صبح دا ناشتہ نہیں کیتا، مہماناں دی بڑی سیوا ہوندی پئی ہے۔ ہن مہمان جو آئے نیں، انہاں نوں روٹی تاں کھواونی آئی۔ مہمان آون مناون، یو چھبا پھا، تیرا منہ بھن دیواں، چبل جئی نہ ہوندی تاں۔ جا دفع ہو، کر لینا میں انہاں دا ٹونا والے مہماناں دی۔ پتہ نہیں ہن کدوں دیاں بلائیں۔ دوس جا آ ویندے ٹکراں دا اجاڑا، تندور جا ہے، پتہ نہیں کدوں سر لائے تے آ ویندے۔ میں اپنا اول ڈھو لواں پہلے۔ اوئے۔ اک ہور اے، انہاں دی میں رپورٹ لواں بھئی اے آمدے کتھوں ہن، کون ہن تے کریندے کے ہن، انہاں دی خبر تے لواں۔ ایویں ساڈے تے پھلکے دا اجاڑا، او جیہڑی ڈرم جیہا اے، ہیں؟ او تاں ہے ڈرم جیہا تے ساڈا ڈرم آٹے والا ہی ویلا کر چھوڑیا سوں۔ اچھا، ہن پتہ لگا ہے۔ واہ بھائی واہ۔ آ گیا، آ گیا۔ ویسا تے ویسا، ویسا تے۔ او بھورا کٹو۔ ہاں۔ او سانوں تے بھوک توں ماری کھلا ہے۔ دیہاڑیاں اتھے کریندے نیں تے ٹکر ساڈے، لسیاں ساڈیاں، ہاں؟ میرے چھوہر نوں چبل بنائی ودن، میں کر لینا انہاں دا علاج، میں ہن ویکھ لیا، جوڑ تے ویکھ لیا۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ چنگا ہے تے گزارا ہوندا کھلا۔ ہاں جی۔ نہ میں ایکٹر، نہ انہاں وڈے ایکٹر نوں میرے پیو نہیں ویکھیا ہونا۔ ہاں جی۔ میں انہاں نوں کدے ویکھیا؟ او شکل وی چکل جئی، او ویکھے نا بھانڈے دھوون والی سبھی۔ اور شوق بڑے ہوندا، میں بڑا وڈا ایکٹر ہاں۔ ہاں؟ ہن بھائی، او ہوٹل تے بھانڈے مانجن واسطے ہی نہ رکھا۔ آ موبائل تے فون آندا کھلا ہے۔ اک منٹ۔ آ وڈا کدائیں کڈھ کے رکھ چھوڑی تھائیں۔ آ تھائیں رکھ چھوڑے نے، آ کدائیں تھلے آ کے ٹوٹ نہ جاوے۔ ایہہ جیہڑی کھا لئی۔ روٹی کھا لئی۔ باقی صحیح حساب نال حساب بنیا، دیہاڑی بچ گئی۔ تے پھلکے باہر کھاندے رہے۔ پھلکے دے پیسے بچ گئے ساجی اتھوں۔ آ مسیت جیہڑی بنائی ہے، تے ایہہ باہر پھلکے کھا کھا کے بنائی۔ ہن ساڈے نال زیادتی کریندا پیا۔ اسے واسطے۔ اسے گل استاد تے نال لڑدا ہے۔ او ہلکا۔ ہاں؟ او ہلکا۔ ہلکا کیسا ہے؟ کتا آندا پیا اراں دے۔ ایدھر تہاڈی بھین دے۔ او بچہ۔ او بھین دے کتا۔ واہ، واہ، واہ۔ سام سنگ تے پوپو تے اوپو تے یہ وہ تے سارے سٹ سٹ کے مل گیا نا۔ ہاں؟ چار پنج دن روٹیاں کھادیاں نے، ہاں؟ اجاڑا کیتے نے چنگا رکھ کے، لیکن اے بھائی مڈی صحیح سٹ گئے۔ اے انجے سمجھو بڑی مڈی پچ گئی ہے، ہاں؟ اوپو دا موبائل ہے، ہاں؟ او بڑی گل ہے، ہاں؟ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔